الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين خاتم الأنبياء والمعصومين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله رمز قرآن رمز قرآن از حسین آموخته ز آتش او شعلها اندوخته نقش الا اللہ بر صحرا نوشت سطر عنوان نجات ما نوشت موسیٰ فرعون و شبیر و
وت از حیات آیت پدید چه خوش رسمیں بنا کردن بخاک و خون غلطی دم خدا رحمت کند این عاشقان پاک دینت را معزز و محترم حاضرین و سامعین، اہل اسلام، عشاقان مصطفیٰ صلی اللہ، محبان صحابہ و اہل بیت، دوستوں اور بزرگوں، اللہ کریم آپ سب نو اور بندہ فقیر نو حضور دی آل دی محبت اور صحابہ دا ادب نصیب فرمائے۔ حضور علیہ السلام آپ دی آل پاک دے یاد دے ایام نے اور انہاں دی یاد دے اندر اہل اسلام اپنے اپنے انداز وچ مصروف نے اور انہاں دی یاد منا رہے ہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شخصیت نو مختلف طبقات، مختلف نظر نال اور زاویے نال ویندے۔ کچھ لوگاں دی نظر وچ حسین مظلوم ہے اور مجبور ہے، اور وہ اس زاویے نال حسین پاک نو ویندے نے اور اس نقطہ نظر نال انہاں دی یاد مناندے نے۔ عالم دین جو عالم نے، مفتی صاحبان نے، زیادہ بڑے بندے نے، انہاں دی نظر وچ مولا حسین مجاہد نے، جنہاں جہاد کیتا ہے اور دین دا پرچم بلند کیتا ہے۔ انہاں دے نزدیک ذکر حسین بھی اس انداز نال ہونا چاہیے جس انداز نال مجاہد دا ذکر ہونا چاہیے۔ اے عالم دی مولوی صاحب دی نظر وچ نے مولا حسین۔ ایک طبقہ صوفیاء دا، صوفیاء دی نظر وچ مولا حسین اللہ دے عاشق نے، اور انہاں اپنے یار دے عشق وچ
یار دی رضا دی خاطر ہر شے قربان کیتی ہے تے دعا کر کے بھی کوئی شے منگی نہیں بمن اے شے دے کہ اج میں منگن نہیں آیا، میں خالق نو راضی کرن آیا اور او دے راہ تے قربانیاں پیش کرن آیا۔ اے پھر اگو خالق دا سودا ہے، فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ کہ حسین جویں کربلا وچ تو وکھریاں یاد کیتا ہے، ایویں دنیا وچ میں بھی تیری یاد نو وکھرا کر کے منواواں گا۔ آپ نو سمجھ آ گئی نا حضرت؟ تو اے ہر کسے دا اپنا زاویہ نظر ہے، اپنا اینگل ہے، اپنا نقطہ نظر ہے۔ کوئی مظلوم تے مجبور مند ہے، کوئی مجاہد مند ہے، اور کوئی عاشق مند ہے۔ جو کسی نے پسند ہوتا ہے وہ مندہ ہے پیا، مندے تے سارے ہی نے۔ اے ہون فیصلہ قیامت والے دن ہوئے گا کہ معیار پورے تے صحیح قائم بنے۔ کچھ گزارشات انج میں پیش کر دینا جنہ نال میرا نقطہ نظر تو سمجھنے چ آسانی ہوگی۔ اسی آخری نقطہ نظر نو پسند کرنا میں کہ میرے مولا حسین اللہ دی ذات دے عاشق ہے، نہ اللہ نال عشق کیتا ہے اور اس عشق وچ او دے دین تے اپنی ہر شے قربان کیتی۔ اس واسطے اسی سوگ دیاں علامتاں نہیں کردے، علامات سوگ اسی اختیار نہیں کردے کہ چار پائیاں پٹھیاں کر دیو تے جتیاں لا دیو تے نونا نہیں تے فلاں نہیں کرنا فلاں نہیں کرنا، اسی یہ نہیں کرتے۔ نارمل زندگی جی میں پہلے جی رہے ہیں اس سے تنہیں 10 محرم دا 9 دا 8 دا 7 دا یکم دا دن سے ساڑھے گزر دے نارمل روٹین ہے، لیکن اسی بیٹھ کے مولا حسین دی یاد کرنے اور انہاں دا تذکرہ کرنے، تو انہاں دنوں میں خوشیاں بھی نہیں مناندے، خوشیاں بھی نہیں مناندے، با خوشی منائیے تے خوشی دے ماحول بنائیے۔ کچھ بندے خوشی دا ماحول بھی بنائی بیٹھے ہوندے۔ اسی ذکر کرنے ہیں انہاں دی قوت ایمانی دا، انہاں دی استقامت دا، اور انہاں دے جہاد دا، اور انہاں دی شہادت دا، انداز شہادت دا۔ وہ کردیاں کسے دے دل چ جذبہ جہاد پیدا ہوئے تو وہ دی بھی اپنی پسند ہے، کسے دے دل چ انہاں دا محبت پیدا ہوئے تو وہ بھی وہ دی اپنی پسند ہے، اگر کسے دے دل چ انہاں دا غم آ جائے تو وہ بھی انہاں دی پسند ہے۔ سن تراوے چیزاں اے اچھیاں لگ دی۔ آپ انہوں سمجھ آ گئی؟ عزیزو اور ساتھیو، شہید اگر کوئی شخصیت ہو جائے تو بلا شبہ اللہ فرماندے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ کہ شہید نو مردہ نہ آکھو، وہ زندہ نہیں لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے۔ عالم اسلام وچ ایک شہید گزرے نے، شہادت تو پہلے انہاں دا لقب سی اسد الرسول، رسول اللہ دے شیر۔ یہ حضور دے چچا نے، نام انہاں دا ہے حمزہ، حمزہ بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ اسد الرسول۔ انہاں دی شہادت ہوئی ہے غزوہ احد وچ۔
غزوہ احد انہاں دی شہادت ہوئی. جس وقت انہاں دی شہادت ہوئی ہے تو میرے تے تواڈے تو زیادہ بہتر طریقے نال جان دین رسول اللہ کے شہید زندہ ہے. میرا تے تواڈا تے ایمان ہے نا کہ حضور ساڈے نالوں شہید دی حیات نو زیادہ جان دے. لیکن جدو حضرت امیر حمزہ دے مزار تے میرے انہاں دی لاش تے حضور تشریف لائے تو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے چچا دی زیاد وچ اشعار بھی پڑھے اور آنسوں بھی بہائے. فرمایا اے میرے چچا، اے اتے کھڑے ہوئے انہاں دے وجود پاک دے اتے کھڑے ہوئے اور فرمایا اے میرے چچا، اے میرے چہرے تو غم نو دور کرنے والے چچا. اے الفاظ بولے اور انہاں دے شان وچ اشعار پڑھے اور رسول اللہ روندے رہے. حضور روئے، زارو قطار روئے بھی اور اپنے چچا دی یاد وچ اشعار بھی پڑھے اور انہوں نے یاد بھی کیتا. میرے حضور دے اس عمل تو ثابت ہویا کہ اگر کوئی دردناک طریقے نال شہید ہو جائے تو زندہ ہے، پر جنہاں انہاں دی محبت ہوئے انہاں رونا آندا ہے. انہاں دی شہادت تے رونا آندا ہے. اے غم دا علاج ہے رونا. دل غم نال بھر جائے نا، دکھاں نال بھر جائے تے بندہ جھٹ رو لے تے او دے دل وچوں سارا غم ہلکا ہو جاندا ہے. بندہ اپنے آپ نو ایزی محسوس کردا ہے، ہن لگدا ہے میرا بوجھ لے گیا. حضور دی حدیث پاک کہ البکاء من الرحمہ، رونا رحمت دی نشانی. حضور سرکار دے چچا دے بھائی بیٹے مولا علی دے بھائی اور حضور دے چچا ذات بھائی حضرت جعفر طیار غزوہ موتا دے اندر شہید ہوئے. حضور اس جنگ وچ تشریف نہیں سن لے گئے، مگر حضور مدینے دی مسجد وچ بیٹھے سن تو رسول اللہ نے حضرت زید نو لشکر دا امیر بنایا سی. لیکن جدوں حضرت زید، حضرت عبداللہ بن رواح، حضرت جعفر طیار شہید ہو گئے تو پھر حضرت خالد بن ولید بنے. حضرت جعفر طیار نام انہاں دا پہلے طیار نہیں سی. شہادت انہاں دے بازو کٹ گئے سن جہاد وچ، اردن وچ انہاں دا مزار جارڈن دے اندر. جدوں انہاں دے بازو کٹ گئے جہاد وچ تو حضور نے فرمایا کہ اللہ نے انہاں دے بازوان دی جگہ تے انہاں دو پر عطا فرمائے جنہاں نال وہ جنت وچ پرواز کردے. اس وجہ تو انہاں طیار آکھیا گیا، طیار اڑنے والے. ایسے تو ہی اے جہاز نو طیارہ سکتے اڑنے والا. انہاں جعفر طیار آکھیا جاندہ ہے، یعنی جعفر اڑنے والے، ذل جناحین پروں والے. جناح سکتے نا پروں، ذل جناحین پروں والے. حضرت جعفر طیار آپ دا سارا وجود، یہ شاہ عبداللہ محدث دہلوی جیسے محقق نے لکھا ہے کہ انہوں دا سامنے والا سارا وجود زخمہ نال بھر گیا. جو سارا وجود زخمہ نال بھر گیا تو ایک زخم میں پشت تے کوئی نہ. اچھا پشت تے زخم کدو لگتا ہے تے سینے تے کدو لگتا ہے؟ سینے تے تاں لگتا ہے جدو دشمن اسلام وال سینہ کر کے لڑیے تے پھر زخم ہوتا ہے سینے تے جے پشت کر کے نسیے تے پھر زخم ہوتا ہے. جعفر طیار دے سارے زخم انہاں دے سینے تے آئے. متوجہ ہوا؟ رسول اللہ مدینہ شریف کی مسجد وچ بیٹھ کے
انہاں دی شہادت دا واقعہ پوری جنگ دا نقشہ حضور مدینے وچ بہ کے بیان فرما رہے سن. حضور بیان فرما رہے سن اور انہاں دی شہادت دا منظر نامہ کہ ہن فلاں شہید ہو گیا ہے، فلاں ہو گیا. پھر حضرت جدو حضرت جعفر دی شہادت دا تذکرہ کیتا مسجد جبہ کے تے رسول اللہ دیاں اکھاں چوں آنسو رواں ہو گئے. اپنے چچا زاد بھائی دی شہادت نو بیان کر دیاں رسول اللہ دیاں اکھاں چوں آنسو رواں ہو گئے. مسجد وچ بیٹھ کے جعفر طیار دی شہادت نو بیان کر کے اگر رسول اللہ رون اے دا مطلب ہے پاویں شہید اللہ دے راہ تے ہوئے او دا واقعہ بیان کر کے رو لینا اے میرے محبوب نبی دی سنت مبارکہ ہے. اپنا مسئلہ سمجھ آ گیا. حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ ایک مرتبہ کربلا وچ گزرے. مولا علی تو جدوں اس جگہ تو گزرے جتھے جنگ کربلا ہونی سی تے مولا علی سرکار دیاں اکھاں چوں آنسو آ گئے اور فرمایا یا ابا عبداللہ اس جگہ تے صبر کری فرات دے کنارے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے وچ تشریف فرما سن. امام حسن اور حسین کھیل رہے سن تو جبریل امین آئے اور خبر دیتی یا رسول اللہ جڑے شہزادے نے انہاں نو امت کربلا دے میدان چن قریب شہید کرے اور اے اس جگہ دی مٹی ہے. حضور نے مٹی سونگھی اور فرمایا ریح کرب و بلا ادھے چو کرب اور بلا دی خوشبو آندی ہے. وہ مٹی حضور نے ام سلمہ دے حوالے فرمائی. حضور دی بیویاں چو سب تے آخر تے حضرت ام سلمہ فوت ہوئی ہیں اور انہوں نے ہی حضور نے مٹی عطا فرمائی. فرمایا اے علامت دے طور تے یاد رکھنا جس دن اے مٹی خون بن گئی اس دن میرا نواسا کربلا وچ شہید ہو جائے گا. اور رسول اللہ نے اس غم میں حضور روئے اور فرمایا جس دن یہ مٹی خون بنی اس دن میرا نواسا شہید ہوئے گا. حضرت ام سلمہ فرما دیا جمعے دے دن اس وقت جدو حسین کربلا میں شہید ہوئے اس وقت وہ شیشی مٹی جڑی شیشی دے اندر تھی وہ شیشی دے اندر موجود مٹی اس دن اثر دے ویلے خون اچ تبدیل ہو گئی. عزیز من رسول اللہ سرکار واقعہ شہادت حسین تو پہلے روئے. واقعہ شہادت حسین تو حضور پہلے روئے. اگر حضور پہلے رو لین تو جائز ہے تے اسی بعد اچ رو لئیے تے تھامی جائز ہے. سنت مصطفیٰ تو ٹھہرا سنت مصطفیٰ تے ہو گئی. ساڑھے سنگی مورخین تاریخ پڑھ دیں تو آنگن بھئی مولا حسین نے اس دن غسل کیتا اور خوشبو لگائی اور خوشبو لگا کے تو آپ جہاد وچ کربلا گئے. یہ ایسا روایت وچ آئے. تو بھئی یہ بھی تو ایک روایت ہی ہے نا, کوئی قرآن و حدیث ہے, یہ بھی تو روایت ہی ہے نا کہ انہاں خوشبو امام پاک نے لگائی سی. میں تے محقق نہیں نہ مورخاں جو کچھ کتاباں جو پڑھیے وہ بیان کر چھڑی دے ہوں. میں یہ دے اتے سوچدا سا پیا کہ 56 سال عمر ہوئے کسے بندے دی دے بھرا ایک نہیں 8 بھرا
ایک دن شہید ہو جان، وہ دا پتر اکبر 22 سال دا جوان، وہ دا بتیجا قاسم 19 سال دا جوان، وہ دے 6 مہینیاں دے بیٹے نے انہوں دے ہتھیں چ دم توڑیا ہوئے، پھر انہوں دے مرید ٹوٹل 71 بندے ایک دن نے شہید ہون، وہ پھر بندہ یار خوشبو کیویں لگائے گا؟ وہ لگائی ہوئے گی، تاریخ بھی کیا ہوئے گی، لیکن اپنا اوپینین ہے نا، میرا تجزیہ ہے، میں جو سوچنا میں وہ سوچنا ہے کہ پھر وہ خوشبو کیویں لگائے؟ خیر اسی اختلاف نہیں کرتے، اختلاف دا علم ہی نہیں میرے کول تے محبت دا درس ہے، میں جڑا دل کرتا ہے وہ جڑا سودا مرضی لے لے، جڑا سودا دل کرتا ہے وہ مرضی لے لے، کوئی سودا تے اپنی مرضی دا لینا ہے بات۔ اسی جو عرض کرنے ہاں وہ ساڈے نزدیک ہے، ہاذا ما عندی، یہ وہ ہے جوڑا میرا نزدیک ہے، میں اپنا اوپینین بیان کرنا ہے، من جو لگا ہے وہ میں بیان کرنا ہے، جس بندے نو لگے بھئی اے جو بندہ بیان کرتا ہے وہ ٹھیک ہے وہ میرے کو لے لے، جن اے نہ پسند آوے وہ کوئی اور جنوں وہ لگتا ہوئے بھئی اے اچھا چیز طریقہ ہے وہ تو لین دا مجاز ہے، ہر بندے کو اپنی مرضی دی فکر تے چل دین بندے، نو پرابلم۔ اس وقت بھی کچھ آئے جڑے آندے ہیں مولا حسین باغی نے نعوذ باللہ، تو کچھ حسین پاک سرکار نو شہید کرنا لیا ہے، تو کچھ انہوں نے غم نو محسوس کرنا لیا ہے، بندے تے اس ویلے بھی سارے آئے تھے، بندے ہوڑ بھی سارے، یہ اپنا اپنا نظریہ ہے، یہ اپنا اپنا کسی دا خیال ہے، لیکن قرآن و سنت اور ساڑھے ماحول میں جیسی ہے ویندے رہنے کرام روزانہ بندیاں دے ظاہر پھر تعلق سماجی معاشرتی تعلقات بندیاں نال ہوندے نے، جن دی گھر بھی فوتگی ہوئی ہوئے، ایک وہ رضائے الہی نال کو فوت ہویا ہوئے، کسے ماریا نہ ہوئے، رضائے الہی نال بیمار ہو کے بندہ فوت ہو گیا ہوئے تے انہوں دے گھر جانا ہوئے تے انہوں دے حالات ویکھی دے، پھر ذہن چ گل آندی بھائی انہاں دا رضائے الہی نال ایک فوت ہویا ہے، تے انہاں نوں ہوش نہیں ہون رہی، اج تریجا دن اسی پلاں تے آئے بیٹھے ہاں، تریجا دن انہاں نوں ہوش نہیں ہون رہی، انہاں دا رضائے الہی نال ایک شہید ہویا، فوت ہویا ہے، تے پھر ساڈی نظر کربلا جاندی ہے بھی اس تے سارے آندے انہاں دے 71 شہید ہویا ہے، 72، اس ویلے ساڈے ذہن چ یہ گل کیوں آ جاندی ہے، وہ خوشبو لائی آئی تے وہ غسل کر دے آئے تے وہ فلاں کر دے آئے، یہ ایک مائنڈ سیٹ ہوندہ ہے بندیاں دا بنیا ہے۔ بخاری شریف وچ یہ بھی روایت ہے، عبداللہ ابن عمر بیت اللہ شریف وچ موجود سن حج دے موقع تے، تو کچھ بندے عراق چو آئے، عراق چو انہاں آ کے کیا کہ اتھے کو عالم ہے ایسا مسئلہ پوچھنا ہے، انہاں کہا جی عبداللہ ابن عمر بڑے عالم نے، انہاں کو گئے تھے، انہاں فرمایا بھئی کدے آئے ہو، تو وہ عراق دے لوگ سن تے کربلاوی عراق وچ، کوفہ عراق وچ، انہاں مسئلہ پوچھا بھئی احرام بنیا ہوئے تے مکھی مارنی جائے یا نہیں جائے دا، مچھر مکھی، تو پھر وہ عبداللہ ابن عمر ہے فرما دے بھئی اہل العراقی یسألونی عن قتل الذباب، یہ ہیں اہل عراق، یہ میرے کو پوچھ دینے بھئی مکھی مارنی چاہیے دیئے یا نہیں، حالانکہ وہ لوگ نے جنہ کربلا دے میدان اس ہستین شہید کیتا ہے جن رسول اللہ فرمان دیا ہے کہ میرے بیٹے نے اور میرے پھول نے، ریحانہ رسول نو حضور دے پھول جنہ نو آکھیا گیا ہے انہوں نے کربلا وچ شہید کر کے تے اے پوچھ دن میں مکھی مارنی چاہیے، تو اس مزاج دے ایڈے دیندار لوگ ہر دور چراندے ایڈی پریشانی نہیں لئی دی، جڑے مکھی دا پوچھ دن میں مارنی چاہیے دیئے یا نہیں، لیکن نواسہ رسول شہید ہو جانتے
وہ آندے بھئی یہ کوئی ایڈا مسئلہ نہیں، یہ جڈا تسی بنائی پھر دیو ایڈا کام کوئی نہ، جڈا تساں اتاں کچایا ہے۔ تو عرض فقیر کردہ ہے کہ کسے نال بھائی زبردستی تے کوئی نہیں، سن لگدا ہے سن کہ حضور دی آل نال محبت پہلاں کرو تو اڈے سوال آپ پہ مک جان گیا۔ جدو محبت ہی کسے نال نہ ہوئے تو پھر بندے نے پتہ کی لگتا ہے بھئی وہ کون نے تھی، جدو تو نالے نبی دی محبت نصیب ہو گئی اگلے سوال تو اڈے آپ پہ حل ہو جان گیا۔ سوال تے ذہن چاہتے نا، لیکن اتنی دیر تک جنی دیر تک اندر محبت نہ آوے، محبت اندر عشق اندر آ جائے تو سوال نکل جاندے پا جی۔ میرے مولا حسین ایک جملہ میرے سارے بچے یاد کر، حسین پاک دی جنگ لڑائی جہاد کسی شخصیت دے فقط خلاف نہیں، حسین پاک دی لڑائی نظام دے خلاف سے، کہ اے نظام بدل رہا ہے، نظام اسلام پٹڑی تو اتر رہا ہے، اور حسین دے ہوندیاں اترے کہ مناسب نہیں آپ تا میدان جہاد علم جہاد بلند کیتا اور ہجرت فرمائی، پہلے مکہ شریف مدینہ تو مکہ شریف کی طرف ہجرت فرمائی، اور جدو آپ مدینہ شریف چو نکلے تو قرآن کریم دی آیا مبارکہ زبان دے اتے سی، ربی نجنی من القوم الظالمین، اے میرے رب منو ظالمان دی قوم تو نجات نصیب فرما۔ میرے مولا حسین بھائی اپنا وطن کو نہیں چھڑدا، نانے نے بھی وطن چھڑیا ہے تو دین واسطے، نواسے نے بھی وطن چھڑیا ہے تو نظام اسلام دی خاطر، حضور نے نظام لیان واسطے ہجرت کی تھی، حسین پاک نے نظام بچان واسطے ہجرت کی تھی۔ کاش ہے جملہ تسی سمجھ جاؤ، اے ہی اصل مقصد شہادت حسین ہے کہ حضور نے اسلام لیان واسطے کہ اسلام نو دنیا تے لیاندہ جائے، لوگاں تے نافذ کیتا جائے، ہجرت فرمائی مکہ تو مدینہ، اور حضور دے نواسے نے مدینے تو مکے پہلے ہجرت فرمائی اسلام بچان واسطے۔ دعا پر نکلے تو میں نہیں آندہ تاریخ دیاں کتاباں کھپ کے پران رکھ چھٹو ران دیو، نکلے دے ہیں یہ دے تو کوئی نہ اختلاف ہے، جڑے حاجی جاندے نے نہ تو پوچھو وہ جدو مدینے ہو بس ٹر دیئے روندے کیوں ہو، چھٹو کتاباں پرا رہن دیو، کتاباں کی کرنی بند کرو۔ اے جڑے حاجی جاندے نے عمرہ کرن تے حج کرن انہاں تو پوچھو جدو مدینے 8 دن رہندے ہو تے بس تہاڈی مدینے تو ٹردی ہے روندے کیوں ہو، تاڑا مار مار کے کیوں روندے ہو، تو مڑ بھج بھج حضور دے روزے نوں ویندے ہو، بس اچھو سر کڈ کڈ کے کوئی ایک باری جاندیاں مڑ جھلک نظر آ جائے۔ حضور دا کلمہ ہی پڑھیا ہے نا، حضور دے موڈیاں دے تے نہیں نہ کھیلے تسی کلمہ ہی پڑھیا حضور نو تکیا تے نہ اجے تساں اتو روزہ تکیا، تساں تے قبر بھی نہیں تکی، جوڑی اچ تے نہیں نہ تسی گئے، تسی صرف کلمہ پڑھیا ہے تے 8 دن اتھے نماز پڑھ کے اتو روزے نوں ویندے رہے ہو، تے جدو ٹردے ہو تے بس اچو سر باہر کڈ کڈ روندے ہو کہ ایک باری مڑ یار دے روزے دی جھلک نظر آ جائے، تے تانوں یاد نہیں جدا بچپن مدینے، جدی جوانی مدینے، جدے 55 سال مدینے گزرے، جدا نام حسین، جدے نانے دی مزار بھی مدینے، جدی امی دی مزار بھی مدینے، جدے بھائی حسن دی مزار بھی مدینے، جدے امیر حمزہ دی مزار بھی مدینے، جدے سارے عزیز مدینے، جڑا مدینے دیاں گلیاں چ جوان ہوئے، جڑے نانے دیاں جوڑیاں چ کھیڑ دے رہے، جنہ نانے دے حجرے چ قیام فرمائے، جدو انہاں مدینہ چھڑیا ہے تو اڈا کی دل ہے، انہاں کوئی نہیں سمجھ لگی، انہاں کوئی درد نہیں ہویا ہوئے گا، انہاں کوئی دکھ نہیں لگا ہونا کہ آج ساڑھے کو نانے دا شہر چھڑ دا گیا۔ بھائیو کتاباں پرا تھاپ کے رکھ چھڑو، پڑھ دے کیوں ہو، چھڑو کتاباں، عقل نے شعور نہیں بندیاں کو، زمانے ساز نو، زمانہ پرکھ دے نو، تسی کوئی اس مقام تے تے نہیں، ایک او مدینہ پہ چھڑ دے جنہ رسول اللہ دی زبان چوسی ہے،
اے او مدینہ پہ چھڑدا ہے جدے کان وچ اذان رسول اللہ پڑھی، اے او مدینہ پہ چھڑدا ہے جڑا رسول اللہ دیاں کندھیاں تے سوار ہوندا سی، اے او ہستی مدینہ چھوڑ رہی ہے جدی ماں فاطمہ دی قبر شریف مدینے۔ اے عزیزان من، میرا وجدان تے میرا ذوق تے آندا ہے مدینے دیاں گلیاں چو آواز آندی ہوئے گی، نہ جانے دو نہ جانے دو محمد کے نواسے کو، خدا را روک لو اس دین کے خلاصے کو۔ فجر دا ویڑا ہے، تہجد تو بعد فجر دا ویڑا ہے، میرے مولا حسین سرکار جدو اٹھان دی مہار تھام کے مدینے چو نکلیں، مدینے چو پرندے ہجرت پہ کر دیں، پنچھی اپنے گھراں ول جا رہے ہیں، روزی رزق دی تلاش وچ لوگ نماز فجر ادا کرنا واسطے مسجد دا رخ کر رہے ہیں، لیکن نماز بچان والے مدینہ شریف تو ہجرت فرما رہے ہیں۔ شاعر کہندا ہے گلی گلی مدینے دی اے چیخ اٹھی، جدو کربلا دا شاہ سوار ٹریا کوئی نہیں گھرانوں چھڑ ایویں جویں فاطمہ دا ماں انوار ٹریا، اے تے جگر حسین دا جان دائے، کیویں بچی نو دے کے پیار ٹریا، روندا ہویا حسین ذیشان سائم چندر امی دے حجرے نو مار ٹریا۔ اے عزیزان دی وقار، جدو میرے حضور دی پاک آل دا قافلہ حضور دے روضے دے قریب تو گزریا ہونا، اللہ اکبر، سادات دی نظر روضہ اطہر تے پئی، ادو قافلہ اٹھان دے دی قطار جا رہی ہے، اللہ اکبر، قبر زہرا دی تک کے حسین زینبی رو رو کے فرمان لگی، اٹھو دیو پیار تے کرو ودیا، تواڈی دھی مدینیوں جان لگی۔ تو چھٹو بھائی پران کتاباں کی کرنیاں جے پڑھ کے، اے تواڈی کوئی دھی پردیس جان لگے تے سر تے ہاتھ درو تے کی عالم ہوندا ہے۔ اے میری فاطمہ زہرا دی دھی ہے جیڑی ماں دی مدار لوے کے فرما دینی، اٹھو دیو پیار تے کرو ودیا، آڈی دی مدینیوں جان لگی۔ میرے مولا حسین سرکار مدینے دی گلیاں چو گزر دے جاندے نے، مدینہ دا کر دے جاندے نے۔ آج کوئی بندہ مدینے اٹھرے، پیر نصیر فرماندن یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کری در دیوار کے ساتھ۔
میرے مولا حسین دا قافلہ ٹردا ٹردا مکے آ گیا. شعبان دے مہینہ ہجرت کیتی ہے. جدو قافلہ مکے آ گیا مکے وچ ڈیرا لا لیا. شعبان دا مہینہ لنگ گیا, رمضان دا مہینہ لنگ گیا, سادات نے روزے رکھے نے. پھر شوال دا مہینہ آ گیا, ذیقعدہ آ گئی. جدو ذوالحج دا چن چڑھیا لوگ حج کرنا واسطے کعبے دی طرف آن لگ پے. حسین بادشاہ نے پھر فرمایا, کتاباں چ لکھا ہے اس وقت حسین پاک نو شہید کرن دے منصوبہ بعد احرام بن کے حاجیاں دے نال دہشت گرد بھی مکے داخل ہو گئے. میرے حسین پاک نے جو محسوس کیتا یہ آپ نے فرمایا بہن مڑ تیاری کر, تیرا مکے وچ رہنا بھی منظور نہیں. سرکار دی اولاد نے نہ سادات نو مدینے چین آیا نہ مکے چین لین دیتا گیا. مسلسل ایک کوئی آواز ہے کہ ساڑی بیعت کرو ساڑی بیعت کرو. لیکن حسین کیویں بیعت کر سکتے آئے؟ حضرت عبداللہ ابن زبیر نے حضرت حسین دی مہار تھام لئی, عبداللہ ابن عمر نے تھام لئی. نواسہ رسول کربلا کوفہ نہ جاؤ. حسین فرما دینے میرے نانے نے مینوں فرمایا سی ایک دمبا کعبے دے سین وچ ذبح کیتا جائے گا. حسین فرما دینے او میں نہیں بننا چاہتا. آپ نے کوچ دا ارادہ فرمایا. لوگ حج کرن آ رہے نے, حسین حج بچان جا رہے نے. جدو سرکار دا قافلہ نکلیا قافلہ ٹردا جاندا ہے. فرزدق تمیمی آپ نو راستے چ ملیا. آپ فرماندے نے دس بھائی ایک روایت استرمح بن عدید الفاظ ہوندے. آپ نے فرمایا دس کوفے دے کی حالات نے. جس دن آپ نے مکہ چھوڑیا ہے اس دن مسلم بن عقیل دی کوفے وچ شہادت ہوئی. اتفاق ایسا ہے آپ نے مکہ چھوڑیا او کربلا تو روانہ ہوئے او کوفہ وچ شہید ہوئے. لیکن جدو چلے نے راستے دے اندر آپ نو ایک بندہ ملیا, شخص ملیا, دعائیں چکاؤنے پتہ نہیں. لیکن آپ نے فرمایا دس کوفے دے کی حالات نے. انہیں کیا مولا کوفے دے حالات موافق نہیں, بڑے نامناسب نے, کوفے نہ جاؤ. آپ نے فرمایا کوئی بیان گل کر. کہندہ ہے جدو میں کوفے چو نکلیا کوفے دے مرکزی بازار مرکزی دروازے تے میں مسلم بن عقیل دی لاش سر کٹی ہوئی ویکھیے. میرے مولا حسین نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون. لیکن جملہ بول گئے بڑا پیارا. کہندہ ہے کوفے نہ جاؤ, میں انہاں دی کٹی ہوئی گردن ویکھیے. حسین پاک فرماندے نے کٹی ہوئی ویکھیا, جھکی ہوئی تینوں ویکھی. سکھا جی نہیں جھکی ہوئی نہیں ویکھی, کٹی ہوئی ویکھیے. فرمایا پھر ٹھیک ہے. لیکن جس وقت آپ نے خبر ملی عصر دا ویڑا سی, آپ نے فرمایا خیمے لا دیو. جدو خیمے لگ گئے مولا حسین ٹردے ٹردے قافلے وچ موجود مسلم بن عقیل دیاں دھیاں کول تشریف لے گئے جڑیاں اس واسطے قافلے دے نال آئیاں بابے نال ملاقات ہو سی. جدو آپ گئے حضرت مسلم بن عقیل دیاں بچیاں دے سر تے ہاتھ رکھیا, اکھاں چوں آنسو نظر آئے. حضرت مسلم بن عقیل دیاں پوچھدیاں نے چاچا اج سر تے ہاتھ انج رکھیا جے جویں یتیماں دے سر تے رکھی دا ہے, ساڈے بابے دی خیر ہوئے. حضرت حسین فرماندے نے بیٹا اج تو بعد تیرا باپ حسین تیرا برا اکبر تے اصغر
تیری ماں شہر بانو تے رباب نے اج تو بعد اپنی ماں انہن پکاری بابا میں نے سمجھ دی نہیں تیرا باپ راہ حق تو قربان ہو گیا ہے اے عزیزان دی وقار مولا حسین سرکار دا قافلہ چلدا رہا ہے قافلہ چلدا رہا ہے تو محرم الحرام دی رات نو آپ دا قافلہ جس ویلے ایک صحرا دے اندر آیا لکو تک صحرا ہے جنگل بیابان ہے آپ فرماندے اج سواریاں ٹور دے رہو ساری رات سواریاں ٹور دیاں رہیاں جدو تہجد ہوئی سارے صبح نمودار ویکھیا تے اجے اوہ میدان جتھوں چلے آئے میرے مولا حسین رمض نو سمجھ گئے فرمایا عباس ایک ایڑی جائے عرض کیتی سونیا آس پاس دے لوگ اینو کربلا کہندے نے آپ فرما دل تیرے لوگ ہارا محط رحالنا و مقتل رجالنا فرمایا ڈیرے لالو اے ساڑیاں سواریاں دے بین دی تھائے ساڑے مردان دی مقتل گاوی یہ ڈیرے لالو سادات نے ڈیرے لالے 3 محرم بھی کربلا گزری 4 محرم بھی کربلا 5 بھی کربلا 6 کربلا 7 کربلا میرے مولا حسین دے ڈیرے لگے ہوئے نمازاں ہوندیاں نے پئیاں جدو 7 محرم آئی رسول اللہ دی آل تے پانی بند کر دیتا گیا پانی تے پہرا ہو گیا پانی بند کر دیتا گیا میں کدوا نہ انہاں دا پانی بند ہو سکدا پر بیلیوں انہاں کوئی کرامتاں تے نہیاں وکھانیاں ساڈا تے عقیدہ ایتھے کھڑا ہویا ہے طاقت ہوندیاں انہاں زور نہیں رایا تے ٹر کے منے رضائیں دنیا تو پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائی میں تے گلی انہاں نال کرنا جنہ دے دل وچ حضور دی آل دا عشق ہوے باقیاں دی مہربانی ہو بے کے برداشت کر جاندے سن جاندے مہربانی انہاں دی لیکن میرے مخاطب ہونے جنہ دے اندر حضور دی آل دا عشق حضرات جدو 8 دی رات گزری 9 دی رات گزری کتاباں وچ لکھے 1000 نفل میرے مولا حسین روز پڑھتے ہوندے ہیں 24 گھنٹے ہیں اللہ اکبر کبیرہ بھائی پیار والے ہو جدو پانی دی بندش ہوئی جدو پانی دی بندش ہوئی جدو سرکار دے پاک گرانے نو جمع طرف فوج نے گھیر لیا اللہ اکبر گھیرے دے اندر زہرا دے لال دے خیمے 9 دی رات آئی عبادت کردیاں گزر گئی حسین نے ساتھیاں نو چھٹی دیتی پر کوئی نہ گیا اختصار کر رہا ہوں جدو فجر دا ویڑا ہویا یہ جملہ میں کل بھی بولیا سی پھر دہرا رہا حسین فرماندنی علی اکبر بیٹا ذرا ایک واری کربلا دے میدان نو تک آؤ حسین بادشاہ دا پتر تک آیا ہے عرض کردنے بابا سارا میدان صاف ہے ایک خاتون ویکھیے برقع پوش اپنے چادر دے پلو نال کربلا دی ریت نو صاف پی کر دیے میں آواز ماری پر جواب نہیں دیتا حسین سرکار دیاں آنکھیں جو آنسو آ گئے فرمایا اکبر بیٹا او میری ماں فاطمہ جڑی کربلا دی ریت نو صاف پی کر دیے میرے پتر گرن تے شالا کنکر نہ چپ جائے تائی تمیاں سا فرمند نے ماما دے دل نرمے
गुलाबों ते कदी न सैण जुदाई पुत्रां दे सब ऐब लुकावन ते कदी न करन बुराई ते जे पुत्र हुसैन वर्गा होवे अल्लाह दी वलिया मां भी करबला च रूहानी डेरे लाल पुत्र नू डिगदिया वेख्या है। अल्लाह अकबर। अजीजा ने मन प्यासिया सैयदादियां ने सुबह कर ली, इमाम ने तयम्मुम कर लिया, मुअज्जिन ने भी तयम्मुम कर लिया, लेकिन नमाज नहीं छोड़ी। नमाज पढ़ी गई। 10 मुहर्रम दा खून आशाम सूरज तलू है पूरी आबताब नाल गर्मी झुलसा देन वाली ततियां हवावां दे झक्खड़ पे चल दिन रेतले तूफान आउंदे पैन, लेकिन अली दा लाल पूरी इस्तिकामत नाल दीन हक ते पैरा देण वास्ते करबला दे मैदान च डटिया होया है। जंग शुरू हुई ते मुरीद गिरदे गए, जंग शुरू हुई ते मुरीद शहीद होंदे गए। मैं कुर्बान जावा उस बूढ़े सहाबी तो जिदा नाम हबीब इब्ने मुजाहिर है। ओ सहाबी रसूल ने जिन्होंने मौला हुसैन ने जाती तौर ते किया सी, बाबा चिट्टी दाढ़ी वाले टुर जा तेरे ते हुसैन राजी है। लेकिन मैं कुर्बान जावा झुकी हुई कमर वाला सफेद दाढ़ी वाला डाढ़े बुढ़ापे वाला हबीब इब्ने मुजाहिर साहबे रसूल आशिक हुसैन अर्ज करते ने मौला जे छड़ के टुर गया क़यामत वाले दिन तेरे नाने पाक ने पूछ लिया, 10 हबीब मेरे पुत्र नू कलिया किथे छोड़िया हाई? सोने मैं की जवाब देगा? झुकी हुई कमर नू पटके नाल मन लिया, सीना तान लिया, अर्ज की सोने लड़ांगा जवाना वांग एक बार इजाजत दो सरकार जंग ते गए। हर शहीद नू हुसैन पाक संभाले। मैं कुर्बान जावा साहबी रसूल शहीद हो गए। एक और सहाबी रसूल ने फरमा देन असी उस वेले हुसैन लजपाल दा बचपना जदों मेरे नबी ने फरमाया सहाबा मेरा ए पुत्र करबला विच शहीद होवेगा, जेड़ा उस वेले जिंदा होवे मेरे हुसैन दा साथ देवे। जदों करबला दे मैदान च सारे शहीद हो गए, हुसैन पाक फरमा देन हल मिन नासिर अंसुरना, है कोई जेड़ा हुसैन दे नाल आवे? उस वेले लजपाल नबी दे साहबी अर्ज करदी लब्बई गया हुसैन सोने मैं हाज़र तेरे नाने दा हुक्म मन के आया होया। सहाबी शहीद होंदे रहे, सहाबा दी औलाद शहीद होंदे रहे, लेकिन जदों सारे शहीद हो गए अल्लाह अकबर फिर वारी मेरे हुसैन दिया बच्चियां दी आ गई। हुसैन लजपाल सरकार दी वारी आ गई। हुसैन सरकार दे पुत्र शहीद होने लग पे, बच्चे शहीद होने लग पे। अल्लाह अकबर जदों मेरे मौला हुसैन सरकार दी वारी आई, सैयद साडे गुजरे अल्लाह उन्होंने कबर ते करोड़ा रहमत नाज़िल फरमाए। सैयद शबीर शाह जी और एक जुमला बोल दिया है, अल्लाह उन्होंने कबर ते रहमत नाज़िल फरमा दिया। जिस वेले हुसैन बादशाह कल्ले तनहा सवारी ते सवार होन लगे ते ख्याल आया जदों मेराज नबी नू होया, जिब्रील बुराक समाया, जदों अली वल खैबर चले
نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں ریا چڑھاون والا جدوار حسین دایا اے عزیزان من اے گرامی قدر احباب سن آواز پھرا دی بی بی زینبی برکا منہ تے پایا قریب آ کے فرمان لگیاں ویرا گلیاں محسوس نہ کری تیری بہن چڑھانا گئی ہے عزیزان محترم اے گرامی قدر سنگیو اے داستان عشق و محبت ہے اللہ تعالیٰ آپ سب احباب دی حاضر کروں انشاءاللہ اگلے جمعۃ المبارک تے میں اس تو اگے انشاءاللہ بیان پھر کر دے جاؤں گے اور ذکر شریف ہندہ جائے گا سارے سنگیاں دی اللہ حاضری قبول فرمائے وما علینا